السلام علیکم، کیا حال ہے مرکا؟ ٹھیک ہو؟ تقریبا خوش ہو مرکا؟ سائی ٹائم پہنچ گئے ہیں مدینہ پاک، اللہ سارے مسلمانے کو گھنو سی تھی، باقی سارا لوڈ ہوں دا نیوم سٹی دے حالی تک تا سوینے پہ دے دے ہیں، انشاءاللہ کل پوچھ سوں سویرے اللہ دے حکم نال. یہ مدینہ دا شہر ہے ماشاءاللہ، یہ سیدہ نکری دا تو بس نے لین لین سارے زیارتی ہے جو مدینہ مدینہ دا بلا مکہ ویسے بس لے بڑا سفر ہے یارا، 27-2800 کلومیٹر ہے تو بجن مدینہ کلو نیوم سٹی دا ہے تقریباً دیکھو کا 800 کلومیٹر جن بچے پہ اللہ خیر کرے سی. یار چینل دے دے ہوئے لائک نہیں کرے دے السلام علیکم، کیا حال ہے دلبر؟ ٹھیک ہو تکڑو دلبر؟ اساں پہنچ گئے ہیں عملے چ، اے مدینے کولو دلبر کو کہاں 350 کلومیٹر اگو تے تو انشاءاللہ ایک ڈوبے شہر ہو سن، اے وی عملے چ ہوندے بعد اگو بیا ایک نکڑا شہر ہو سی ہوندے اتوار کو تو انشاءاللہ ڈسے سوں سویر انشاءاللہ اللہ دے حکم دے خیر نال وے پوجو سو. ہیلو السلام علیکم، کیا حال ہے دلبر؟ ٹھیک ہو شو دلبر؟ اسا پوج گئے نیوم سٹی تے، اسا سویرے 9 بجے پجائی گاڑی ہن ان لوڈ تھینا پے، باقی پہاڑ دے ہتھے چے تقریبا رات دا پجے ہیں تقریبا دو بجے